وہ بندہ مسلمان کہلان کا حقدار نہیں، اس واسطے کہ حضور نو آخری نبی مننا کہ دین دا بنیادی عقیدہ ہے، اور اج بعد عمل کرنا ہے۔ میری میں عرض پیش کر رہے ہیں علماء کی تائید اور محبت اور شفقت، یہ تو عمل کرنا ہے۔ آلہ حضرت عظیم البرکات پاک فرماتے ہیں مرزائی بیمار ہو گئی انہوں پوچھن وینا حرام، بے شک مرزائی دی مصنوعات خریدنا حرام، مرزائی دا ذبیحہ قتلی حرام، مرزائی مر وی ہوتے جنازے چ نہ من، مرزائی نو مسلمان دے قبرستان دفن ہون دی اجازت نہیں، جان مال تھڑ دی پاکی نہ دے مرزائی کتے نو مسلمان دے قبرستان دفن، انہاں دے تے لعنت وسدی ہے تے مسلماناں دے تے رحمت وسدی ہے، لعنتی نو رحمت والے دے قبرستان وچ داخل کرن دی اجازت نہیں۔ اور حکومت دے وقت دی ذمہ داری ہے، بعض مقامات تے سنیا گیا ہے علماء اہل سنت نے جرات دا مظاہرہ کیتا تے تساں انہاں دے تے کیس بنانے دی کوشش کیتی، انہاں دے زیاں نو مسلماناں دے قبرستان وچ دفن نہیں ہونا دتا، تو سا کیس بنائے، اے حضور دے غلاماں دا عظیم اجتماع اس بات دا مطالبہ کر رہے ہیں کہ شریعت دے قانون دے مطابق مرزائی کافر ہے، مرتد ہے، پاکستان دا قانون بھی ایجو آخد ہے، شریعت بھی ایجو آخدی ہے، لہذا آج تو بعد حضور دے کسے غلام تے مقدمہ بھی نہیں کر